والنجم إذا غوى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. قال الله تعالى: إنك ميت وإنهم ميتون. قال الله تعالى في مقام آخر: وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتا شہنشاہ لجپال ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید ان بطش ربک لشدید. ساریاں تعریفاں اس اللہ دے لئی کہ جڑا ہمیشہ قائم تے دائم زندہ ہے، انہوں کدی موت نہیں آنی. ساریاں تعریفاں اس اللہ دے لئی کہ جس اللہ نے انسانہ دی ہدایت دے لئی انبیاء نو مبعوث فرمایا. حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بتہا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر دے. معزز سامعین حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک جدا موضوع تاریخ اسلام دا غمناک دن. اے ہو جیا دن کہ جدے اندر صحابہ دے قدم لڑ کھڑا گئے
صحابہ دے کلیجے منہ نو آئے. ایسا تاریخ اسلام دا غمناک دن کہ جی دے اندر انسان تے انسان حیوانات دیاں بھی اکھاں دے وچ آنسو سن. آئیے ذرا غور کیجئے. اللہ دے پیارے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت با سعادت، آپ دی تاریخ پیدائش دے اندر اختلاف ہے. جس طرح پچھلے جمعے سماعت فرما چکے ہو کہ بعد مؤرخین مفسرین نے، جمہور علماء نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت با سعادت 9 ربیع الاول لکھیا ہے. تے جے میں ہور اج پڑھ رہا سا کیونکہ اختلاف ہے نا ولادت دے اندر. شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہوں نے علیحدہ موقف اپنایا ہے. کتاب دا نام غنیۃ الطالبین، صفحہ نمبر 536. شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ علیہ آپ کہندے نے کہ اللہ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ 10 محرم الحرام نو پیدا ہوئے. یہ شیخ صاحب نے لکھیا ہے، عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے اپنی مشہور زمانہ کتاب غنیۃ الطالبین صفحہ نمبر 536 انہوں پڑھئے مطالعہ کیجئے کیا یہ لفظ لکھے نے. جس طرح میں بات کر رہی ہوں ولادت دے اندر اختلاف ہے، پر وفات دے اندر کسے دا بھی اختلاف ہے. احمد رضا خان بریلوی فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 14-15 مطالعہ کرو. احمد رضا خان بریلوی نے لکھیا ہے کہ نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت با سعادت 8 ربیع الاول ہوئی اور آپ دی وفات 12 ربیع الاول ہوئی. اگے آئیے، میرے ہاتھ دے اندر کتاب ہے اللؤلؤ المکنون، اے دی جلد نمبر 10 دار السلام انٹرنیشنل ادارہ سعودی عرب پوری دنیا تے اینو ذرا اٹھائیے، اے دا مطالعہ کیجئے. اے دے اندر لکھیا ہے، صفحہ نمبر نکل آیا 365. ابن اسحاق اور جمہور علماء انہاں دے نزدیک اللہ دے پیارے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ 11 ہجری 12 ربیع الاول بروز سموار آپ دی وفات ہوئی. حوالہ نمبر 2 میرے ہاتھ دے اندر الرحیق مختوم، اے او کتاب ہے کہ جنہوں سعودی عرب نے 50,000 ریال انعام دیتا ہے. آئیے ذرا اے دا صفحہ نمبر نکل آیا 630.
اے دے اتے الفاظ نے کہ اللہ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ 11 ہجری 12 ربیع الاول بروز سموار جدن آپ دی عمر مبارک 63 سال تے 4 دن ہو چکی سی، آپ نے رحلت فرمائی، وفات فرمائی، آپ فوت ہوئے۔ آئیے ذرا سنیے اللہ دے پیارے حبیب محمد، توجہ مکمل میری طرف انشاءاللہ بات سمجھ آئے گی۔ 11 ہجریے 29 سفر آپ ایک جنازے تے گئے، واپسی تشریف لائے، آپ دے سر نو درد، اینا درد گھر آئے، امی جان نے ویکھیا، ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اے اللہ دے پیارے حبیب، اے میرے سر دے تاج محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی کی بات ہے۔ آپ نے فرمایا میری عائشہ میرے سر نو بڑا درد ہے، بہت زیادہ درد ہے، اے محبوب جی جے تو آڈے سر نو درد ہے تے میرے بھی سر نو درد ہے، میرے سر نو بھی بڑا درد ہو رہا ہے۔ محبوب نے فرمایا عائشہ اے عائشہ بڑا اے ہوئے گا کہ تو سر درد دے نال فوت ہو جائیں گی، دنیا تو چلی جائیں گی، پر عائشہ سن لا تیان نال، اگر یہ تو میری زندگی دے اندر فوت ہو گئی میں تینوں آپ اپنے ہتھاں نال غسل دیواں گا، اے عائشہ میں تیرا جنازہ پڑھاواں گا، اے عائشہ میں تینوں قبر دے اندر دفن بھی آپ کراں گا۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ باتاں کر رہے نے، امی جان کہیں دینے محبوب جی اگلی بات بھی کر دے، وہ عائشہ ہو کیڑی بات؟ محبوب جی میں نو دفن کرن تو بعد واپس آ کے نکاح بھی اور کر لو گے، شادی بھی اور کر لو گے، محبت دیاں باتاں چل رہیاں نے، آؤ اے سر درد بڑھدا گیا، آخرو بھی لمحات آئے، اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو کہ لوگاں نو نماز پڑھان، ابو بکر نو کہو کہ لوگاں نو نماز پڑھان۔ آؤ میں دوسرا حوالہ جب پڑھ رہا سا، غور نال سنیا جے، ذرا دلانو تھام کے سنیا جے، صحابی رسول حضرت سیدنا عبداللہ بن زمع رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی بڑی صحت خراب ہے، اگر ممی تیمارداری کرنے واسطے گیا، اور بھی صحابہ بیٹھے ہوئے نے، اذان ہو چکی ہے، نماز دا وقت ہے، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے میرے صحابہ جڑا موجود ہے مسجد دے اندر انہوں کہو کہ نماز پڑھا دے وے، نماز پڑھائے۔ حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بھی آ کر کے پکاریا، محبوب جی نماز دا وقت ہے۔ حضرت سیدنا عبداللہ بن زمع رضی اللہ تعالیٰ عنہ آپ کہیں دینے کہ میں اٹھیا، میں کھڑا ہویا، میں گیا مسجد دے اندر، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ موجود نہیں۔ ذرا بات نو توجہ نال، کئی لوگ کہیں دینے بڑے بڑے اعتراضات، آج مسئلہ حل کرنا ہے، امامت والا مسئلہ، خلافت والا بھی نال مسئلہ حل کرنا ہے۔ حضرت سیدنا عبداللہ بن زمع رضی اللہ عنہ کہیں دینے کہ میں مسجد دے اندر گیا، میں ویکھیا حضرت سیدنا ابو بکر صدیق موجود نہیں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، میں آکیا عمر ذرا آگے کھڑیاں ہو کے نماز پڑھا دے وہ۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، تکبیر ہو گئی، کیونکہ انہاں دی آواز بلند سی تے نبی پاک دا نالی حجرہ سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدنوں انہاں نے تکبیر کئی، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کنہ دے اندر آواز پئی، آپ نے جدن سنیا آپ نے فرمایا فَأَيْنَ أَبُو بَكْرٍ فَأَيْنَ أَبُو
बकरिन। अलो मेरे हाथ दे अंदर किताब अल्लुल मकनून सफ़ा नंबर 340 ते 41 नबी पाक ने फरमाया फ़ाइना अबू बकरिन या बल्लाहु ज़ालिका वल मुस्लिमून या बल्लाहु ज़ालिका वल मुस्लिमून। आपने फरमाया अबू बकर किथे वे, अबू बकर किथे ने? हजरत सैयदना अबू बकर ते मौजूद नहीं। उन्नी देर तक आप फरमा रहे ने अल्लाह भी इस बात नू तस्लीम नहीं करता, मोमन भी नहीं करते। अबू बकर दे हुंदियां कोई होर मेरे मुसल्ले ते खड़िया हो करके नमाज पढ़ाए। हजरत सैयदना उमर रजी अल्लाह तआला अन आप नमाज पढ़ा चुके ने। एदे बावजूद नबी पाक ने फरमाया कि अबू बकर नू कहो के दोबारा नमाज पढ़ाए। एक बारी नमाज हो चुकी है, आप फरमा रहे ने अबू बकर नो कहो दोबारा नमाज पढ़ाए, दोबारा पढ़ाए। नबी पाक हुक्म दे रहे ने, मैं कुर्बान दाम जावा। हजरत सैयदना उमर रज़ी अल्लाह अन्हु कहने लगे ए इब्ने ज़मा, ए अब्दुल्ला बिन ज़मा, ए इब्ने ज़मा तेरे ते अफसोस, तेरे ते अफसोस। तू मैनू क्यों क्या नमाज पढ़ा, मैनू क्यों क्या तेनू नबी पाक ने मेरा नाम लेके क्या सी? आखे नहीं नहीं नबी पाक ने तेरा नाम ते नहीं सी लिया, नबी पाक ने ते उंज क्या सी। आपने उसी तरह फरमाया सी, आपनू एहो लगदा सी कि मेरा अबू बकर मस्जिद दे अंदर ही होएगा, मेरा अबू बकर ही नमाज पढ़ाएगा। आओ लोगों अगे चलना चाहना अल्लाह दे प्यारे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लोगों आप दे कोलों चलिया नहीं जा रहा। आप फरमा रहे ने ए मेरे सहाबा मुर्रो अबा बकरिन, जामे तिरमिज़ी हदीस दी किताब दा नाम है। आप फरमा रहे ने कि अबू बकर नो कहो नमाज पढ़ान। अम्मी जान उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका तय्यबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमान लगिया महबूब जी मेरा अबू बड़ा रकीकुल कल्ब जे, मेरा बाप बड़ा नरम दिल जे, जनाब दे मुसल्ला अनवर अतहर ते खड़िया नहीं हो सकेगा, किसे और नो कह दे वो को नमाज पढ़ाए। आपने फरमाया आयशा तकरार ना कर ओ आयशा, अल्लाह भी पसंद नहीं हो करदा, मोमन भी पसंद नहीं करते। अबू बकर दे हुंदियां कोई मेरे मुसल्ले ते होर खड़ा होवे, मुर्रो अबा बकरिन फलियुसल्लि बिन्नास, अबू बकर नु ही कहो कि लोगां नु नमाज पढ़ान। इधर अल्लाह दे प्यारे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लोगों दिन गुजरते जा रहे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप 29 सफर नु आप बीमार होए, आप 13 या 14 दिन आप बीमार रहे। बीमारी दी कफियत है, बीमारी दे दिनां दे अंदर हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन आप नमाज पढ़ा रहे ने। आखिर वो भी लम्हात आए, अल्लाह दे प्यारे हबीब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप ते गशी दे दौरे पै रहे ने। आप नु होश आया, आप पहली बात कर दे ने ए मेरी अज़वाजे मुताहरात, ए मेरी ऐशा क्या लोगों ने असल्लन्नासु असल्लन्नासु क्या लोगों ने नमाज पढ़ ली है कि नहीं? ए रब दिया प्यारिया महबूबा वहुम यंतज़िरूना का या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए अल्लाह दे नबी जी लोग इंतजार फरमा रहे ने। अल्लाह दे नबी ने फिर उठना चाया, आपने 3 दफा उठना चाया, आप दे उत्ते गशी दा दौरा पिया। फिर हद्दा के आपने पानी दे टप दे विच पानी रखवा के नबी पाक ने गुसल फरमाया। फिर अल्लाह दे प्यारे हबीब ए उम्मतियों मिर्जापुर दे रहने वालों इर्दा गिरद तू आने वालों हाथ जोड़ के कहांगा आप वेख्या जे मैं अपने कोलों गांडा नहीं लगा रहा। सही बुखारी दे अंदर लिखिया है अल्लाह दे प्यारे हबीब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप उठे खड़े होए, अल्लाह दे हबीब मस्जिद वाल जाना चाह रहे ने। एक हाथ हजरत सैयदना अब्बास रज़ी अल्लाह अन्हु दे कंधे ते रखिया, दूसरा हाथ हजरत सैयदना अली रज़ी अल्लाह अन्हु दे कंधे ते रखिया। वारी जलाऊं तो खत
खत्तानी अलल अर्द, मेरे नबी दे पांव मुबारक जमीन दे उत्ते इंज करके लकीरां बनाउंदे जा रहे ने। मेरे नबी दे पैरां दे अंदर हिम्मत नहीं, मेरे नबी दे पैरां दे अंदर ताकत नहीं, मेरा नबी चल नहीं सकदा, इहदे बावजूद मेरा नबी मस्जिद वल जा रहा है। अगू हजरत सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला आपने जमात करवाई हुई है, सहाबा नमाज पढ़ रहे ने ते जिथे आवे रब दा नबी, लोगो इख्तिलाफ ना करो, जिथे अल्लाह दे प्यारे हबीब आ जान, जिथे आमना दे दुर्रे यतीम आ जान, जिथे सिराजे मुनीर आ जान, आप दे पसीने मुबारक दे विच अल्लाह ने कुदरती खुशबूआं रखियां सन। सहाबा दे नक दे अंदर महक सहाबा दे पहुंची, सहाबा नूं पता चलिया अल्लाह दे प्यारे हबीब आए ने, मुहम्मद मुस्तफा आए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। सहाबा ने सफा दे विचों राह देना शुरू किया। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन आप नमाज पढ़ा रहे ने, अल्लाह दे प्यारे हबीब अगे बढ़ते ने। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन उन्होंने पीछे हटना चाहा, आपने इशारा किया अबू बकर ना हटियो मेरा अबू बकर, ना पीछे मुड़ियो मेरा अबू बकर, मैं ते तेरी खिलाफत ते मोर लान आया वा। अबू बकर मैं तेनू खिलाफत देन वास्ते आया वा, अबू बकर मैं तेनू खलीफा बनान वास्ते आया वा। आपने आदे नाल इशारा फरमाया। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन सहाबा नू नमाज पढ़ा रहे ने। अल्लाह दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम आप आकर के बैठ के हजरत सैयदना अबू बकर दी इमामत करवा रहे ने। बैक वक्त दो इमाम मौजूद ने, नमाज इसी तरह मुकम्मल हुई, नमाज पूरी हो चुकी है। अल्लाह दे प्यारे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने जिक्र के टेक मुबारक लगाई। आपने फरमाया मेरे ज़हाबा अल्लाह ने एक बंदे नू इख्तियार दिता जे वो दुनिया दे अंदर रवे या अपने रब दे कोल चलिया आवे। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला सुनिया ते चीखां बुलंद होइयां, केड़ा मां ने जम्या है जिन्नू अल्लाह दुनिया दे अंदर इख्तियार देवे कि अल्लाह कोल चला जाए या दुनिया दे अंदर रवे। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला आप फरमान लगे मेरे माँ बाप तुहाडे तो कुर्बान, महबूब जी मेरे माँ बाप तुहाडे तो कुर्बान। अखां दे विच आंसू आए। आप फरमा रहे ने ए मेरे सहाबा आओ जिन्हें बदला लेना है मेरे कोलों बदला ले लवो, जिन्हें कर्जा लेना है वो मेरे कोलों कर्जा ले लवो। एक खड़ा होने वाला होया आंदा महबूब जी मैं तुहाडे कोलों 3 दिरहम लेने ने, दिनार लेने ने। आपने फरमाया मेरे चचा अब्बास जी भतीजे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ये मेरे चचा इन्हों 3 दिरहम दिनार इन्हों दे देवो, उन्हों अदा कर दिते गए। आपने फरमाया मेरे सहाबा जी अगर किसी ने बदला लेना है आओ मेरे को बदला ले लवो। एक सहाबी खड़ा होया सवाद बिन अजीज एदा नाम लिखिया होया है, सहाबी दा नाम हजरत सैयदना सवाद बिन अजीज रज़ी अल्लाह तआला आप खड़े होए आंदे ने महबूब जी एक दिन तुसी मैनू सोटी मारी सी बदर दे मौके ते, तुसी सवा सिद्धियां करवा रहे सी, तुसी मैनू सोटी मारी सी, अज मेरा भी जी करदा है मैं तुहाडे कोलों बदला ले लवां। आपने फरमाया कि जाओ आप ही बदला ले ला। महबूब जी मैं उस दिन कमीज नहीं सी पहनी हुई, मेरा जिस्म नंगा सी, आप दे जिस्म मुबारक दे उत्ते कपड़ा है। अल्लाह दे प्यारे हबीब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने जिमें टेक लाई हुई है इंज करके आप पिछा हुंदे ने, आप इंज करके अपना कपड़ा उठाउंदे ने। आप आंदे ने आ भी बदला लिल्ला। ये सहाबी सोटी नूं तोड़दा मरोड़दा होया पैरां दे थल्ले मिददा होया अगे दौड़ के जाके मेरे नबी दा पेड़ मुबारक चुम्मी जा रहा है, नाल रोई जा रहा है। ये रब दे प्यारिया नबिया इरादा गुस्ताखी दा नहीं सी, इरादा सी मैं तुहाडा पेड़ मुबारक चुम लवां, तुहाडा पेड़ मुबारक चुम के जन्नत दा वारिस बन जावां। इसे तरह लम्हात गुजर रहे ने।
آخر وہ بھی دن آیا آؤ سنو دھیان نال ربیع الاول 10 تے 11 دی رات 10 تے 11 دی رات میری امی جان ام المومنین سید عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ اپنی ہمسائی نو اپنی پڑوسن نو آواز دے رہی نے نی میری ہمسائی میرے گھر دے اندر چراغ دے وچ تیل بھی نہیں نی تھوڑا جنہ مینوں تیل تے دیں میں تیل جلا کے اپنے محبوب دا راج راج کے چہرہ ویکھ لواں میں اپنے محبوب دیاں راج راج کے زیارتاں کر لواں آخر وہ بھی لمحات آئے کائنات دیو لوگوں آپ ویکھیا جے ہاتھ جڑے ہوئے اہل حدیث چنڈیاں کیوں نہیں لگاوندا اہل حدیث لیٹن کیوں نہیں کردا اہل حدیث آپ ویکھیا جے چوکاں دے اندر چورایا دے اندر تماشے کیوں نہیں کردا ساڈی مجبوری تے غور کرو اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دی صبح دی نماز دا وقت ہے آؤ سن لو دھیان نال صحیح بخاری دے اندر لکھیا ہے آپ نے فرمایا میری پیاری بیوی عائشہ جی محبوب ذرا پردہ تے پیچھے ہٹائی نہ پردے نو پیچھے ہٹا پردے نو پیچھے ہٹایا گیا جیڑی باری میرے نبی دے گھر والوں مسجد نبوی ول کھل دی سی امی جان نے پردہ ہٹایا صحیح بخاری دے الفاظ نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تکبیر ہو چکی ہے جماعت کھڑی ہوئی ہے صحابہ نے سب بنائی ہوئی ہے تے میرا نبی ہاتھ نال اشارہ کر لیا ہے حوالے دا ذمہ دار آپ انج ہاتھ نال اشارہ کر رہے ہیں ابو بکر میرا ابو بکر اگے مصلی تے آؤ میرا ابو بکر جماعت کروائے میرا ابو بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک نے صحابہ ول ویکھیا حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ نے عقیدت دا کیمرہ مار دینے نبی پاک نے جدن صحابہ ول ویکھ دینے اس وقت آپ دے چہرے دی کیفیت حالت اسی طرح سی انج لگدا سی کہ جویں اللہ دے قرآن دا ورقہ کھلیا ہوندا ہے نبی پاک دا اتنا سونا چہرہ لگ رہا سی محبوب تبسم فرما رہے سن نبی پاک نے پھر انج کر کے پردہ گرا دیتا نماز مکمل ہوئی ادھر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ تشریف لائے آندے نے محبوب جی ذرا منو اجازت دے آجے اگے ابو بکر کا دی اجازت منگنا ہے جیڑا میرا بار کارے مدینے تو میں بار جانا چاہنا محبوب اجازت دے ہو آپ نے فرمایا ابو بکر چلا جا پر جلدی آئیں ابو بکر جلدی آ جائیں ابو بکر چھتی آ جائیں ادھروں اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابہ جی محبوب میری بیٹی فاطمہ نو بلاؤ میری تی فاطمہ نو بلاؤ تے فاطمہ نو کہو کہ نال حسنین کریمین نو لے کر کے آئے حسن و حسین نو نال لے کر کے آئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا لوگو 12 ربیع الاول 11 ہجری بروز سموار صبح دا وقت لوگو جدن تسی جلوس دیاں تیاریاں کر رہے ہوں جدن لوگ چنڈیاں پھڑ کے خوشیاں منا رہے ہوندے نے جدن لوگ گھران دے اندر حلوے وغیرہ پکا رہے ہوندے نے پتہ نہیں تینوں کادیاں خوشیاں چڑیاں نے پتہ نہیں تو کادیاں خوشیاں مناوندا پھرنا ہے نبی دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا دونوں شہزادیاں نو نال لیا داخل ہویاں ویکھیا ابو جان دی حالت نو ویکھیا ابو جان دی کیفیت نو ویکھیا اکھاں وچ آنسو آئے تے رو کر کے آندیاں نی واہ کربا باؤ ہائے میرے ابو نو کنی تکلیف ہائے میرے ابو نو کنی درد ہائے میرے ابو نو کتنی تکلیف نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے سنیا میری بیٹی فاطمہ پریشان نہ ہو میری بیٹی فاطمہ آج تو بات تیرے ابے محمد دی
دیاں ساریاں تکلیفاں ختم ہو جان گیاں اج تو بعد تیرے ابے محمد دیاں ساریاں پریشانیاں ختم ہو جان گیاں اے میرے پیارے ابو جان جی میری تھی فاطمہ اے میری تھیے رب دی قسم صحیح بخاری دے اندر لا لکھیا ہوئے تے میں گنہگار مجرم آپ نے فرمایا اے میری بیٹی فاطمہ جی بابا ذرا قریب تے ہوئی میری بیٹی فاطمہ سیدہ قریب ہوئیاں آپ نے کان دے اندر آکیا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے سیدہ دیاں چیخاں نکل گئیاں لوگوں میں ہاتھ جوڑ کے آکھاں گا توڑیا داڑیاں نو ہاتھ لاواں گا میں کیویں خوشی مناواں جدن نبی دی تھی روندی ہوئے میں کس طرح لیٹا لگاواں جدن نبی دی بیٹی روندی ہوئے میں کس طرح خوشیاں کراں میں کیویں انڈین گانیاں تے رقص کراں جدن نبی دی بیٹی آنسو بہاؤندی ہوئے نبی دی بیٹی روندی ہوئے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بیٹی فاطمہ پھر ذرا قریب ہوئی دوبارہ قریب ہوئیاں آپ نے فرمایا بیٹی فاطمہ میرے خاندان والے وچوں سب نالوں پہلا تو مینوں آ کر کے ملیں گی سیدہ دے ہونٹاں تے مسکراہٹ آئی نال آکھن لگیاں بابا جان دروازہ باہروں کھڑکدا اے دروازے تے دستخط ہوندی اے دروازہ کھٹکھٹان والا کہندا ہے میں عربی ہاں میں دیہاتی ہاں میں مسئلہ پوچھنا ہے نبی پاک دی اکھاں وچ آنسو آئے 12 ربیع الاول صبح دا وقت میرا نبی رو پیا آپ نے فرمایا صدا سکھی وسے ہو میری تیے اے میری بیٹی فاطمہ صدا سکھی وسے آج دروازے تے او آیا ہی جیڑا کسے کروں اجازت کدی نہیں ہو لیندا آج دروازے تے او آیا ہی جیڑا پراواں دیاں باواں پن جاندا ہی آج دروازے تے او آیا ہی جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہی آج دروازے تے او آیا ہی جیڑا کسے کروں اجازت نہیں لیندا پر میرے گھر دا تقدس اے وے اونی دیر تک اندر داخل نہیں ہوئے گا جنی دیر تک میں محمد اجازت نہیں دیواں گا صلی اللہ علیہ وسلم اے ہوئی باتاں ہو رہی ہیں ادھر تھوڑی جی دیر گزری جبریل امین آسمان تو آئے آ کر کے آندنے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو انہوں سلام کہیں دے سن محبوب نو نال رب کہیں دے سن میرے محبوب نو پوچھ آج میرے محبوب دا حال کیے اے محبوب جی آج میرے نال ایک اور فرشتہ بھی آیا جے اے محبوب جی تو تواڈی تیمارداری کرن واسطے اگلی بات کر دینے اے رب دے نبیاں رب دی طرفوں منوں پیغام میں دین آیا ہاں باہر فرشتہ دروازے تے انتظار کر رہے ملک الموت محبوب جی جے اگر تسی اجازت دیو گے تواڈے گھر دے اندر داخل ہوئے گا جے اجازت نہیں دیو گے تے داخل نہیں ہوئے گا آئیے ذرا اس کتاب نو پڑھیے الصادق الامین 12 ربیع الاول صبح دا وقت مسجد نبوی دی حالت کی ہے مسجد نبوی دی کفیت کی ہے 11 ہجری بروز سموار مسجد نبوی دے وچوں نبی پاک دی وفات تو پہلا چیخن دیاں آوازاں آ رہیاں نے نبی پاک دے صحابہ رو رہے نے آپ نے پوچھا مسجد نبوی دے وچ رون والا کون ہے دسیا گیا محبوب جی انصاری صحابہ تواڈی وجہ تو انصار مسجد دے اندر رو رہے نے انصاریاں نو لگدا ہے کہ تسی دنیا تو چلے جاؤ گے انصار مسجد نبوی وچ بیٹھ کے آنسو بہا رہے نے انصاری چیخا مار رہے نے مسجد نبوی دا حال کیے لوگو جان دے ہو رب نہ کرے اللہ نہ کرے اے مندر تے بڑیاں دے سامنے بنیا ہوئے گا کسے نے اپنی امی دی موت دا مندر ویکھیا ہوئے گا کسے نے اپنے ابو دی موت دا مندر ویکھیا ہوئے گا قریب الموت انج کر کے کئیاں نے ہاتھ چکے ہوندے نے اے میرے اللہ ابو جان نو صحت عطا فرما اللہ امی نو صحت عطا فرما اللہ بیٹے نو صحت عطا فرما پر او مرضیاں والا جے نبی پاک دے صحابہ مسجد نبوی دے آنسو بہا رہے نے رو رہے نے تے نال دعاواں کر رہے نے
نال کہہ رہے نے اے اللہ محبوب نو شفا عطا فرما. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا امی جان دے نال انج کر کے ٹیک لائی ہوئی ہے. نبی پاک دے سامنے پانی والا پیالہ رکھیا ہویا ہے. میرا نبی او دے اندر ہاتھ ڈبوندا ہے. ہاتھ ڈبو کر کے چہرہ انور اطہر تے مل دینے آدھے نے اللہم الرفیق الاعلی. اے الفاظ پڑھ دینے تے کدی انج بھی ہندائے ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آدھیاں نے کہ کدی انج بھی اسے طرح دی بھی کفیت بن دیئے. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیوتے انج گھبراہٹ جی تاری ہو جاندی ہے. میرا نبی لیٹ جاندہ ہے. لیٹ کر کے نبی پاک چہرہ انور تے انج کر کے چادر اوڑ لیں دینے. پھر جدن گھبراہٹ محسوس ہوندی ہے چہرے مبارک تو چادر ہٹا دین دینے تے چہرے تو چادر ہٹا کے میرا نبی آندہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا. اے اللہ لعنت کر یہودیاں تے. اللہ تیری لعنت ہوئے یہودیاں تے. اللہ تیری لعنت ہوئے عیسائیاں تے. کیونکہ اونا لوگاں نے اپنے نبیاں دیاں قبرانو سجدہ گاہ بنایا تے نال امی جان کہیں دیاں نے نبی پاک نے ہاتھ چک کے آندے نے اللہم لا تجعل قبری وثنی عبد. اے میرے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی. اللہ میری قبر نو وسن اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی. اللہ میری قبر نو میلا گاہ نہ بنائی. نبی پاک نال اے دعاواں کر رہے نے حتیٰ کہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اما جان کہیں دیا نے کہ نبی پاک دے صحابہ مسجد دے اندر بیٹھ کر کے دعاواں کر رہے نے. نبی پاک انج کر کے ہاتھ بار بار پانی دا ڈبو کر کے پڑھ رہے نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. تے کدی نبی پاک امی جان کہیں دیا نے ابن ماجہ حدیث دی کتاب دا نام جے. اس حدیث نو حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی روایت کر دینے. امی جان بھی دیاں راویاں نے اور اس حدیث دے راوی نے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے انج کر کے پانی دے پیالے دے اندر ہاتھ ڈبویا تے نال نبی پاک دا سا اکھڑ رہا ہے تے نبی پاک کہہ رہے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم. میرے نبی دا سا اکھڑنا چاہ رہا ہے. میرا نبی کس قدر نماز نو اہمیت دے رہا ہے. میرا نبی کس قدر امت نو پیغام دینا چاہتا ہے. میرا نبی کس قدر امت نو سبق دینا چاہتا ہے. میرا نبی کہہ رہا ہے الصلاۃ. 3 دفعہ الفاظ نے حدیث دے اندر الصلاۃ الصلاۃ. لوگوں نماز نماز نماز. اے لوگوں اپنے نوکراں تے غلاماں تے لونڈیاں تے ظلم نہ کریا جے. اپنے متحداں تے تشدد نہ کریا جے. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول 11 ہجری بروز سموار اللہ دے پیارے حبیب نے کر کے ہاتھ ڈبویا. ڈبو کر کے آندے نے اللہم بالرفیق الاعلی. نبی پاک نے انج کر کے چہرہ مبارک اٹھایا ہویا. امی جان کہیں دیا نے کہ محبوب دا ہاتھ بھی اٹھیا ہویا تے محبوب دا
تھا آہستہ آہستہ تھلے آ رہا ہے. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے میرے نال ٹیک لائی ہوئی سی. اما جان کہندیاں نے کہ جدنا آپ دا ہاتھ تھلے آیا میریاں چیخاں بلند ہوئیاں, میریاں چیخاں نکل گئیاں. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ فوت ہو چکے نے, آپ دنیا تو جا چکے نے. امی جان کہندیاں نے اینج جویں محبوب نے میرے نال ٹیک لائی ہوئی سی, میں پیچھے ہٹی, میں ہٹ کر کے محبوب نو چار پائی تے لٹایا. محبوب نو چار پائی تے لٹا کے او جیڑی میری باری مسجد نبوی والو کھول دی سی میں جا کر کے او دے تے انج کر کے دستخط دینی ہاں تے نبی دے صحابہ لوگو جان دے او رب دی قسم کنا صحابہ پیار کر دینے, کنی محبت کر دینے. صحابہ سارے دوڑ دینے باری وال, شاید اندرو کوئی پیغام ہونا چاہ رہا ہے, شاید اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو کسے چیز دی ضرورت تے حاجت ہوئے گی. مستدرک للحاکم حدیث دی کتاب دا نام ہے. امی جان کہیں دیا نے کہ میں انج کر کے جدنا باری دے کول پہنچنی ہاں, میں باری دے کول پہنچ کے تے میں آکھیا اے نبی دے صحابہ آندیا نے کہ میرے کول گل نہیں ہوندی کہ میں کیویں دساں, میں نبی دی وفات دی کیویں اطلاع دیواں, میں کیویں دساں پروانیاں نو کتے پلے پھر دے ہو, کدے دعاواں پہ کر دے ہو, تہاڈا نبی تے دنیا تو چلا گیا جے. اکھے میں کول باری دی ہوئی, میں ہمت کر کے میں آکھیا اے نبی دے صحابہ تہاڈا نبی دنیا تو چلا گیا جے. مسجد نبوی دے اندر کوہرام مچ گیا, مسجد دے اندر جڑا صحابی کھڑا سی کھڑا رہ گیا, جڑا صحابی بیٹھا سی انہوں اپنی ہوج بھول گئی. میں بیٹھا ہویا وہاں, ادھرو جری جوان بہادر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لوگو تاریخ اسلام دا غمناک دن ہاتھ دے اندر انج کر کے تلوار پکڑیے. آپ فرمان لگے نا کوئی نہ آکھے نبی پاک فوت ہوئے نے, جن نے آکھیا نبی پاک فوت ہوئے نے میں دی گردن لا دیواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ انج گئے نے جس طرح حضرت موسیٰ 40 دنوں واسطے گئے جن, آپ واپس آن گے. آپ واپس آ کے منافقین دے ہاتھ پیر کٹ دین گے. کوئی یہ بات نہ کرے نبی پاک فوت ہوئے نے. لوگوں کنا غم گزریا حضرت عمر تے. اینا بہادر انسان اپنے دماغی طور حالت نو کھو چکے آئے. رب دی قسم صحابہ بیٹھے ہوئے رو رو کر کے صحابہ دے گلے بند ہو چکے نے. میرے نبی دے صحابہ چیخا مار مار کے رو رہے نے تے کدرے ننے ننے شہزادے 7-8 سال دیاں عمرہ ہون گیاں دوواں شہزادے دیاں حسن و حسین. آویکھو میں اپنے کوڑو گال نہیں جے کردہ باہاں والا بات کر رہے ہیں. اے ذرا اس کتاب نو صادق الامین نو پڑھو. حسن و حسین 11 ہجری 12 ربیع الاول بروز سموار رو رو کر کے کہہ رہے نے ہائے نانا جان, ہائے نانا جان, ہائے نانا جان. لوگوں میں پھر آنا میں معذرت کر کے میری غیرت گوارا نہیں کر دی, میں اپنے گھر دے اندر لیٹاں لگاواں. میری غیرت گوارا نہیں جے کر دی میں چنڈیاں لگاواں. میری غیرت گوارا نہیں جے کر دی کہ میں جلوس کڈاں. میں کس طرح جلوس کڈاں کہ جس میرے نبی دے نواسے حسن و حسین روندے ہون. حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جے صحیح بخاری دے اندر یہ لفظ نہ لکھے ہون تے گنہگار مجرم سیدہ فاطمہ پکار رہیاں نے یا ابتاؤ عجاب ربن داؤ. ہائے ابو جان تو انو رب نے پکاریا تے تسی لبیک کیا, تسی اللہ دے کول چلے گئے ہو. یا ابتاؤ الى جنت الفردوس مأواؤ. ہائے ابو جان دنیا نو چھڑ کے جنت الفردوس دے اندر چلے گئے ہو. یا ابتاؤ الى جبریل ننآؤ. ہائے ابو جان جبریل نو کون دسے, جبریل نو کون خبر دے کہ میرا ابو محمد فوت ہو گیا ہے, میرا ابو محمد دنیا تو چلا گیا ہے. جتھے نبی دی تیر ہوندی ہوئے اور اب دی قسمیں لوگ
وہ اہل حدیث کیویں گوارا کرے، اہل حدیث کس طرح گوارا کرے، جلوس کڈے، نعرے بازی کرے۔ 12 ربیع الاول بروز سموار 11 ہجری میرے نبی دی بیٹی رو رہی جے، میرے نبی دے نواسے رو رہے جے، تے میرے نبی دے صحابہ ہر صحابی دی اکھاں دے وچ آنسو نے۔ ادھروں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو حالے پتہ نہیں، آپ دے کولو اجازت لے کر کے باہر گئے ہوئے سن۔ آپ جدن جلدی دے نال آپ واپس آ رہے نے، رستے دے اندر ایک چھوٹا جہا بچہ، ننھا جہا بچہ صحابی رسول بکریاں چروان والا، اونے جدن ویکھیا او دی نظر پئی حضرت سیدنا ابو بکر صدیق تے اس بچے دیاں چیخاں نکل گئیاں، بچہ بے ہوش ہو کر کے زمین تے گر گیا۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اگے بڑھ دینے، جا کر کے اس بچے نو اٹھایا، گود دے اندر لیا۔ جدن اس بچے نو ہوش آئی، آپ نے پوچھا بیٹا تینوں کی بنیا ہے، لگدا تینوں کوئی بیماری ہے، کوئی دورہ پہ گیا ہے۔ ابو بکر شاید تینوں والے خبر نہیں ہو پہنچی ہو ابو بکر، ابو بکر کتے پھرنا پیا ہے۔ قدمات النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی فوت ہو گئے نہیں، اللہ دے نبی سانو یتیم کر گئے نہیں ابو بکر۔ حضرت سیدنا ابو بکر دیاں چیخاں بلند ہوئیاں، میرا ابو بکر ٹائی مار مار کے رون لگ پیا۔ وہ تو سواری نو دڑھایا، سواری نو دڑا کر کے پہنچیا نبی پاک دا حجرہ، نبی پاک دا حجرہ آ کر کے نبی پاک دے حجرے دے وچ جدن داخل ہویا، کائنات دے لوگوں اچھی طرح جان دے ہو، چنگی طرح جان دے ہو، جدن تیاں دے سر دے تاج دنیا تو چلے جان، جدن بیٹیاں دے سر دے تاج دماد دنیا چھڑ جان، لوگوں بڑی ڈاڈی تکلیف ہوندی جے، بڑی تکلیف ہویا کر دی جے، تے دیماد بھی عام نہیں، کائنات دے سردار نے اس وقت دا عالم کی ہوئے گا، کنی درد ہوئی ہوئے گی۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھ دینے بیٹی وال سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے وال سیدہ ویکھ دیاں نے، باپ دے وال انج کر کے آکے باپ دے کلیجے نال لگ جاندیاں نے۔ میرا ابو بکر تھی دے سر دے اتنج کر کے آت پھیری جا رہے نے، نال روئی جا رہے نے، جا کر کے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگو طریق اسلام دا غم ناک دین، آپ دے چہرے مبارک تو انج کر کے کپڑا ہٹوں دینے، کپڑا ہٹا کے نبی پاک دے چہرے مبارک دے بوسا دین دینے، بوسا دے کیا دینے محبوب جی اللہ تو اڈے تے دو موتاں کدی نہیں تاری کرے گا، جیڑی موت تاری ہونی سی رب والو ہو کر کے رہی ہے۔ ادھر مسجد نبوی دے رنگ بدل چکے نے، لوگوں میں تے پڑھ رہا سا مسند احمد حدیث دی کتاب دا نام ہے، حضرت سیدنا انس رضی اللہ عنہ بیان کر دینے، بڑا پیارا وہ دن سی جدنا اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مدینہ منورہ دے اندر داخل ہوئے سن، بڑا خوبصورت دن سی، بڑا خوشیاں والا دن سی، بڑا کبھی وہ دن سی، بڑا غمناک وہ دن سی جدنا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے وفات پائی، آپ دنیا تو گئے نے، صحابہ رو رو کر کے گلے بیٹھے ہوئے نے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما رہے نے کوئی نہ کہے کہ نبی پاک فوت ہوئے نے، لوگوں کون سمارے صحابہ نو، نبی پاک تو بعد کون تسلیاں دے وے، واہ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، واہ ابو بکر میں تیری حکمت عملی تو قربان جاواں۔ میرے ابو بکر آئے آ کر کے منبر رسول تے چڑھ دینے، آدھے نے اجلس یا عمر، اے عمر ذرا بیٹھے آجے، ایوہ الناس ایوہ الناس، اے لوگو جیڑا تو آڈے وچوں اللہ دی عبادت کردہ سی،
صحیح بخاری جڑی اللہ دی عبادت جڑا کردا سی اللہ ہمیشہ زندہ جے اللہ ہمیشہ قائم تے دائم تے جڑا محمد دی عبادت کردا سی محمد تے فوت ہو چکیا جے تے نال پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل صحابہ دینے رب دی قسمیں لگدا انج سی کہ جی میں اے ایت مبارکہ انہیں ہی نازل ہوئی ہے او جری جوان بہادر جنوں ویکھ کے شیطان بھی رستہ تبدیل کر لوے آج عمر جدن کنا دے اندر اس ایت مبارکہ نو سنیا کنا دے اندر پہی ہاتھ کمب گیا تلوار گر گئی لتاں زمین تو بوجھ نہ اٹھا سکیاں میرا عمر زمین تے گر کے بے ہوش ہو گیا ہوش آئی تے رون لگ پہ چیخا مار مار کے اے عمر کتے پلیا پھرنا ہے محبوب تے فوت ہو گئے نہیں محبوب تے دنیا تو چلے گئے نہیں نبی پاک دے صحابہ کائنات دو لوگوں کوئی اوتے کھڑا ہو کر کے رو رہا ٹولیاں دے اندر انصاری بھی رو رہے نے مہاجرین بھی رو رہے نے عورتاں بھی رو رہی نے بچے بھی رو رہے نے میں تے بھی حدیث پاک دے الفاظ پڑھے نے اے تے انسان سن ویکھو جانوار اونٹنی نبی پاک دی نام قصوائے جدن اونٹنی قصوہ تک بھی شاید اللہ دی طرفوں خبراں پہنچیاں ہون گیاں اونٹنی قصوہ مدینے دی انج گلیاں دا چکر لوں دی پھر دیئے نال اپنی زبان آل دے نال بل بلوں دی پھر دیئے اپنے سوار محمد نو تلاش کر دی پھر دیئے گلیاں دے اندر اونٹنی بھی رو رہی جے میں تے کئینا گلیاں دے ککھ بھی رو رہے ہونے نے گلیاں دے اندر ککھ بھی ککھاں دی بھی کی حالت ہوئے گی ہر چیز رو رہی ہوئے گی 12 ربیع الاول 11 ہجری بروز سموار کوئی کائنات دیئے ہو جی چیز نہیں سی جیڑی رو نہ رہی ہوئے نبی پاک دے غم دے اندر حتیٰ کہ وہ بھی پھر لمحات آئے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے بارے ہونے اے بھی بات ہو گئی الو آوے کو میں ہاتھ جوڑ کے آنا غسل انہوں دتا جاندہ جے جڑے فوت ہو جائے ہمیشہ انہوں غسل دتا جاندہ ہے جڑا دنیا تو چلا جائے الوگو زندہ نو غسل نہیں دے دتا جاندہ حاضر تے ناظر نو غسل نہیں دے دتا جاندہ میرے نبی نو صحابہ غسل دین لگے نے حضرت سیدنا علی حضرت سیدنا عباس اور حضرت عباس دے دو بیٹے نال اووی نے آؤ سنو تیان نال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو غسل دین لگے نے ہون رائے پیش کر دینے کہ نبی پاک نو غسل کس طرح دئیے کیا کپڑے آپ دے اتار لے جان جی میں عام نو غسل دیتا جاندہ ہے صحابہ کہیں دینے کہ اسی نہ سوچان دے اندر گمہ اللہ تعالیٰ نے نیند تاری کر چھڑی نیند انج کر کے غلبہ ہو گیا ایڑیاں اسے طرح سینیاں نال لگ گئیاں تے انج کر کے کار دے کونے دے وچوں ایک غیبی طور تے پکارن والے نے پکاریا میرے نبی دے کپڑے نہ اتاریا جے رب کدی برداشت نہیں کرے گا میرے نبی دے لباس نو نہ لایا جے میرے نبی نو کپڑیاں سمیت غسل دے وہ میرے نبی نو کپڑیاں سمیت غسل دیو اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں ویکھ دے نہیں جے اگر کسی سے دا باپ دنیا تو گیا ہوئے میں صدمہ برداشت کیتا ہے میں اپنے ابو نو ویکھے آئے پھٹے تے پیاں میں اپنے ابو نو ویکھے آئے غسل دین دیاں لوگوں آج تک مندر میں نہیں پلیا جدن بھی یاد آ جاندہ ہے اکھاں دے وچ آنسو آ جاندے نے وہ مندر کی ہوئے گا اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو غسل دیتا جا رہا ہے آپ نو کپڑیاں سمیت جدن غسل دے چکے نے غسل دے کہ ہون جدن فارغ ہو گئے ہون اس چیز دے اندر اختلاف پیدا ہویا کہ نبی پاک نو دفن کتھے کیتا جائے کیڑی جگہ تے قبر بنائی جائے جامع الترمذی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے نبی دے صحابہ
پریشان نہ ہو، میں اپنے کنا نال نبی پاک کو سنیا سی، نبی پاک نے فرمایا سی جیڑا رب دا نبی ہوندا ہے اپنی پسندیدہ جگہ تے فوت ہوندا ہے تے جتھے نبی فوت ہو جائے نبی نو دفن بھی اسے جگہ تے کیتا جاندا ہے۔ اختلاف نہ کرو، جتھے نبی پاک فوت ہوئے سن آپ دے بستر نو اٹھایا جاندا ہے۔ واہ میں ماں تینو سلام کراں، واہ نی امی تیرا حجرہ کنا پیارا ہے، میرے نبی نو کنا پیارا سی، واہ نی امی تیرا حجرہ جنت دا باغ بنیا، جنت دا باغیچہ بنیا۔ نبی پاک دی انج کر کے جتھے آپ فوت ہوئے بستر اٹھایا گیا۔ حضرت سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ لوگوں نبی پاک دی قبر کھود دینے، نبی پاک دی لاہد والی قبر لوگوں زندہ دیاں قبراں نہیں جے کھودیاں جاندیاں، لوگوں زندہ نو دفن نہیں جے کیتا جاندا، زندہ نو قبر دے اندر نہیں جے لٹایا جاندا۔ اب ویکھو میرا نبی فوت ہو چکیا ہے، اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم 11 ہجری بروز سموار آپ نے وفات پائی۔ ہن صحابہ دی حالت تے کفیت کی ہے، سموار تے منگل تے بدھ دی رات اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ امی عائشہ دے حجرے دے اندر پے ہوئے نے، آپ دا جنازہ پڑھیا جا رہا ہے، نبی پاک دا جنازہ پڑھیا جا رہا ہے۔ آپ دے جنازے دا امام کوئی نہیں، جنازہ بھی انج نہیں جی میں میرا تو اڈا جنازہ ہے، ساڑھے جنازے دے اندر پڑھیا جاندہ ہے اللہم اغفر لہو ورحمہو، پڑھ دے ہو لفظ، اللہ انہوں معاف کر، اللہ اے دیتے رحم فرما، بخشش دیاں دعاواں پر ادھر کیے او نبی، او پیارا نبی جنہوں رب نے آکھیا ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک، جڑے معصوم نے معصوم الخطا نے میرے نبی دا جنازہ میرے نبی دے جنازے دا امام کوئی نہیں بنیا، امامت کسے نہیں کرائی، 10 صحابہ پہلے خاندان والے لوگ اندر جاندے نے، پھر اس تو بعد اور صحابہ، پھر مہاجرین انصار، پھر عورتاں، پھر بچے تے پردے کی نے۔ میرے ہاتھ دے اندر کتاب ذرا ویکھنا، اے کتاب جلد نمبر 10 اے دا صفحہ نمبر 381، اے دے تے الفاظ نے امام ابن سعد وہاں نے کہ اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا جنازہ لوگ صفحہ دے اندر کھڑے ہوندے سن، حجرے دے وچ داخل ہوندے سن تے پڑھدے سن السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علیکہ، نبی پاک تے سلام پڑھ دے سن، محبوب تے سلام پڑھ کے صحابہ باہر نکل دے گئے، ادھروں پھر صحابہ تو بعد عورتاں تو بچیاں تو بعد ہن نبی پاک دی قبر مبارک بھی بن گئی ہے۔ کائنات دیو لوگوں ایویں اختلاف والی بات نہیں، او کہو جہا مندر ہوئے گا، کہو جہا مندر ہوئے گا، اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو اٹھا کر کے قبر دے اندر جدن رکھیا گیا۔ رب دی قسمیں میں اس حدیث اس کتاب دے اندر الفاظ پڑھے نے، حضرت سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے کہ میرا جی چاہیا میں آخر بھی اللہ دے محبوب دے پاؤں مبارک نو چھو لواں، آپ دے پیران نو ہاتھ لگا لواں، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو قبر دے اندر جدن اتار چکے نے، قبر دے اندر سیابہ رکھ چکے نے، آدھے نے کہ دل کرے کہ اے مغیرہ آج محمد دے ناری دفن ہو جا، جین دا کی فیدہ کی کریں گا جی کے، کی لینا ہی جی کے، جے نبی پاک نہیں رہے 12 ربیع الاول 11 ہجری بروز سموار آندے نے
نے کہ میں کیا نبی دے صحابہ 8 اٹاں لگیاں اندر کچیاں میں کیا ذرا ٹھہرے آجے رکے آجے اور ویکھو نبی پاک دا پاؤں کوئی ٹھیک نہیں میں وچ داخل ہو کے میں محبوب دا پیر ٹھیک کراں اکھے میں قبر دے اندر اتریا میں اتر کر کے محبوب دے قدماں نو ہاتھ لایا محبوب دے پیراں نو ہاتھ لگا کر کے جی چاہے مغیرہ اندر ہی بیٹھا رہو مغیرہ اندر ہی دفن ہو جا صحابہ کہن مغیرہ جلدی کار باہر آؤ مغیرہ باہر آ آندے نے کہ میں لاحت دے وچوں باہر نکلے آپ دے پاؤں مبارک نو چھو کے میں لاحت دے وچوں باہر نکل کے سامی وچ کھڑا ہویا اٹاں لگا دتیاں گئیاں نے کچیاں اٹاں 8 اٹاں لگائیاں گئیاں اٹاں لگا کر کے ہن مٹی پائی جا رہی ہے میں کہا مٹی پاؤ نبی پاک دے مٹی پاؤ نبی پاک دے آندے نے کہ میں کی بیان کراں لوگوں میں کی دساں اکھے رب دی قسمیں کلیجہ پھٹ چکیا سی اکھاں دے وچوں انج لگدا سی خون بہ نکلے گا گلے دی آواز بند ہو چکی ہے صحابہ دی 12 ربیع الاول بروز سموار 11 ہجری نبی پاک دی قبر مبارک مٹی پا کر کے بنا دیتی گئی ہے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے گزر دینے تے نال نبی پاک دی تھی سیدہ فاطمہ وے انس یا انس و طابت یا انس و طابت وے انس آج کیویں دل کر پیا جے میرے ابو محمد نو دفن کرن تے وے کیویں جگرے وڈے کر کے دفن کیتا جے میرے ابو محمد نو صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا انس دی چیخاں نکل گئیاں آکھن لگے نے اے نبی دی صاحبزادی اے نبی دی تھی میں تینوں کیویں بیان کراں کیویں دساں وے انس بلال نبی دے او یاروں تسی نبی کتھے چھڑ آئے انے سونے او مکھڑے تائیں تے کیوں کر خاک چھپائے وے تسی تے سو پاک نبی تو جانا کوڑا کماندے یار یارانو انجتے نہیں ہو اندر خاک چھپاندے کچھ نہ رہ گیا اے نبی دی صاحبزادی کچھ نہ رہ گیا واسا ساڈے تے ورت گیا تقدیران ہوش حواش پھل گئے سانو تے پھل گئیاں تدبیراں اے نبی دی صاحبزادی کی پوچھ نہیں ہے وہ نبی دی صاحبزادی نبی پاک دی وفات تو بعد 6 مہینے صرف زندہ رہیاں 6 مہینے دن بھی رونا رات بھی رونا جدہ ابو محمد فوت ہو گیا ہوئے لوگوں انی محبت کرنے والا پچھو نہ تیاں کولوں جنہ دے بابل دنیا تو چلے جان پچھو نہ بیٹیاں کولوں جنہ دیا ماما دنیا تو چلیاں جان نہ تیاں دا کیا جینا ہویا کردہ ہے پھر بیٹی نبی پاک دی تی نبی پاک دی کی کفیت ہوئے گی کی حالت ہوئے گی 6 مہینے روندیاں گزاری 6 مہینیاں تو بعد سیدہ بھی دنیا تو چلیاں گئیاں طریق اسلام دا غم ناک دینا صحابہ دے قدم لڑکھڑائے گودے عیشہ میں پیغمبر وفات پا گئے شیطان کو جشن کی سوجی صحابہ پہ غم چھا گئے کہندے نے نا ابلیس تو علاوہ سارے جہاں وچ خوشیاں منا رہے نے گودی عیشہ میں پیغمبر وفات پا گئے شیطان راضی سی کہ نبی پاک دنیا تو گئے نے کلا شیطان راضی سی باقی ہر ایک رو ریا سی گودے عیشہ میں پیغمبر وفات پا گئے شیطان کو جشن کی سوجی صحابہ پہ غم چھا گئے طریق اسلام دا غمناک دن طریق اسلام دا غمناک دن قیامت تک نہیں آ سکے گا قیامت تک نہیں آ سکے گا اے ہو جیا دن صحابہ دے قدم لڑکھڑا چکے سن لوگوں میری غیرت گوارا نہیں کر دی
اور میں حلوے ونڈا میری غیرت گوارا نہیں کر دی، میں خوشیاں مناواں میری غیرت گوارا نہیں کر دی، میں عیداں مناواں میری غیرت گوارا نہیں کر دی، میں جلوس نکالا جلوس نکلدا ہے فحاشی دے خلاف، جلوس نکلدا ہے اور یانی دے خلاف، جلوس نکلدا ہے حکمرانہ دے خلاف، جلوس نکلدا ہے بریاں دے خلاف۔ جلوس دا لفظ بدل یا اپنا عقیدہ بدل، جلوس نکالنا ہی اپنے پیو دا کڈ، جلوس کڈنا ہی بھرا دا کڈ، جلوس کڈنا ہی گھر والیاں دا کڈ، جلوس کڈنا ہی خاندان دا کڈ۔ میں تینوں نبی دا جلوس نہیں کڈن دیاں گا، میرا نبی پیارا نبی، میرا نبی عائشہ دا سرتاج نبی، اور میرا نبی قیامت تک رب دیاں رحمتاں دے وچ 12 ربیع الاول 11 ہجری بروز سموار لیٹ گیا۔ انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا، اسے حجرے وچوں جنت دے ٹکڑے وچوں کھڑے ہون گے سب نالوں پہلا۔ اے بھی آپ نے فرمایا قیامت نو سب نالوں پہلا قبر شک ہوئے گی تے میں محمد دی ہوئے گی، سب نالوں پہلا قبر وچوں کھڑا ہواں گا تے میں کھڑا ہواں گا تے میرا نبی کھڑا ہوئے گا اس جنت وچوں، نال میرا ابو بکر بھی کھڑا ہوئے گا، نال میرا عمر بھی کھڑا ہوئے گا، اتھوں چل کے تے نال ہی سامنے جنت البقیع دے اندر جان گے میرا عثمان بھی کھڑا ہوئے گا، دیگر صحابہ 10,000 کھڑے ہون گے تے میرا نبی رب دے دربار وچ جائے گا۔ لوگو خوشیاں نہ مناؤ، دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا بھی مر جانا، دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا بھی مر جانا، دیگر تے دن گیا ہی محمد اورک نو ڈب جانا۔ اہمیں خوشی نہ منا، چلا نہ ہو، پاگل نہ بن، دماغی طور تے سوچ، اللہ نے تینو دماغ عطا فرمایا ہے۔ ایک کتاب نو پڑھ لا، اے دے اندر وفات 11 ہجری 12 ربیع الاول بروز سموار، ایک کتاب الرحیق مختوم، اے دے اندر 11 ہجری بروز سموار 12 ربیع الاول وفات۔ اے میرے ہاتھ دے اندر اور کتاب الصادق الامین، دیگر کتب دے اندر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی وفات، اور میری چھاڑ اپنے دی مانلا احمد رضا خان دی مانلا فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 14-15 انہوں پڑھ، او دے تے احمد رضا خان نے بھی لکھیا ہے نبی پاک 12 ربیع الاول نو فوت ہوئے نے تے کادیاں خوشیاں مناندا پھرنا ہے، کادیاں خوشیاں تینوں چڑھیاں نے۔ میں اللہ کے دعا کرنا اللہ اس قوم نو ہدایت عطا فرما، اللہ قوم نو ہدایت نصیب فرما، اللہ ساڑے حال تے رحم فرما، اللہ ملک والنجم إذا غوى